محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویلپورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ میں دعوت خطاب دیاں گا محترم جناب قاری محمد حنیف ربانی صاحب جنہ دا اشتہار دے اتے موضوع تساں پڑھیا ہے۔ کی موضوع والا؟ سیرت النبی صلی اللہ علیہ وسلم عنوان ہے جد اتے الحمدللہ ایک مہینے تو اوپر گزر گیا ہے۔ علماء کرام اپنے اپنے انداز وچ نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت دے تذکرے کر دے نے۔ اللہ سب دیاں محبتاں قبول فرمائے۔ سیرت دا معنی ہوندہ ہے حالت، کیونکہ قرآن نے بیان کیتا ہے جدوں سوٹا سٹیا نا موسیٰ علیہ السلام نے تے او بن گیا تے موسیٰ علیہ السلام آپ ہی ڈر گئے تے اللہ تعالیٰ دی ذات نے فرمایا ڈرن دی لوڑ کوئی نہیں، سنعیدھا اسی اینو اے دی حالت وچ لے آنے ہاں۔ یہ دا مطلب ہے سیرت دا معنی ہوندہ ہے حالت، تے پیغمبر دی حالت دے تذکرے علماء کرام کر دے نے، بہتے پدیش دے کر دے نے، تے کچھ وچوں وفات دا بھی تذکرہ کر دے نے، کیونکہ پیغمبر دی حالت پدیش دی بھی ہے تے وفات دا بھی ہے، تے جیڑی انہاں زندگی گزاری ہے ساری مثالی۔ اللہ تعالیٰ اس زندگی نو ساڈے واسطے نمونہ بنایا ہے، اس نمونے دے مطابق سانوں بھی زندگی بسر کرنے دی اللہ توفیق عطا فرمائے۔ بخاری شریف دے وچ ایک حدیث ہے، نبی صلی اللہ علیہ وسلم نا کافی دن بڑے ہی پریشان رہے، تے پریشانی دی وجہ کی سی؟ نبی صلی اللہ علیہ وسلم دے مگر جیڑے سن نا مکے دے مشتنڈے انہاں نے ایک شوشہ چھڑیا سی تے بڑا ہی پریشان کیتا سی۔ وہ آندے کی سن کہ جیڑے سن نا حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نبی صلی اللہ علیہ وسلم دے منہ بولے بیٹے، انہاں دا بیٹا سی اسامہ رضی اللہ تعالیٰ عنہ، تے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ دی رنگت سیاہ سی، تے جیڑے انہاں دے بیٹے سن نا اسامہ انہاں دی رنگت سی سفید تے سرخ، تے او بے ایمان الزام دیں دے سن نبی صلی اللہ علیہ وسلم نو اس معاملے دے اندر۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم پریشان، اینا دنہ دے ویچ ایک مجزز مدلجی کھوجی سی کھوجی، او آیا دوویں باپ بیٹا لیٹے ہوئے نے، منہ تے کپڑا لے کے تے پیران دیاں لکیراں ویکھ کے نا کھوجی نے اے گل آہ دیتی حاضح الاقدام و بعضہا من بعضن، آ جڑے دو بندے ستے نے نا انج انہاں دے پیران دیاں لکیراں دس دیاں نے جیویں انہاں دا آپس وچ خونی رشتہ ہے۔ ان مکے والے پیغمبر نو بحثیت پیغمبر انہاں دی بات اتے اعتبار نہیں سن کر دے، تے جیڑی گل کھوجی نے آکھی ہے نا، جی میں شیخ صاحب فرما رہے سن نا عقیدے دے حوالے نال، او کھوجی دے پیران دیاں لکیران دے اندازے تے یقین ہے، لیکن پیغمبر دی زبان اتے یقین نہیں سی۔ اللہ تعالیٰ معاف فرمائے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری اللہ نے جان چھڑا دیتی اینا کولوں، کیونکہ اینا دا کھوجی دی گل اتے یقین ہے، تے او دس گیا اینا نو کہ جیڑی بکواس تسی کر دیو میرا او دے نال تعلق نہیں، اللہ نے صفائی دے دیتی۔